تنوار دیوان تے منوار دیوان اللہ دے نبی جو میں توڑے تو سب کچھ قربان ہے اے میرا تصور ہے حضرت عثمان کہندے ہونگے حضور تنوار دیوان تے منوار دیوان مدینے دے چن تو میں چنوار دیوان تنوار دیوان تے منوار دیوان مدینے دے چن تو میں چنوار دیوان چن نو بھی کر کے دکھنوار دیوان میں ایسے نبی تو وطنوار دیوان تنوار دیوان تے منوار دیوان مدینے دے پھول تو مدینے دے پھول تو میں چمنوار دیوان حبیب خدا تو خدائی وار دیوان میں تنوار الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انفعنا بما علمتنا وعلمنا بما ينفعنا وزدنا علما
الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی مقدس ذات واسطے انگن لا تعداد درود و سلام امام الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مختصر حمد و ثنا تو بعد اللہ سبحانہ و تعالی میرا اور تساں احباب دا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے اسلامی مہینے دے اندروں 12واں مہینہ جدا نام ہے ذوالحج اس مہینے اندر دو بہت عظیم قربانیاں اسلام دے ہاں پیش ہویاں ایک قربانی دا نام ہے سنت ابراہیم علیہ السلام اور دوسری قربانی سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ میرے بھائیوں میرے برادر اور اسلامی ماں بہنوں شہادت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ایک ایسی شہادت ہے جیڑی شہادت بڑے ہی مظلومانہ انداز اندر
اسلام واسطے پیش کی گئی۔ خلیفہ سوم سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ، آپ دے فضائل و مناقب امت مسلمہ کولو مخفی نہیں، اور عثمان غنی رضی اللہ تعالی عنہ جنہ دے مال نال، جنہ دی دولت نال اسلام دا پودا پروان چڑھیا، اور عثمان غنی رضی اللہ تعالی عنہ جڑے کے 6ویں نمبر تے آقا علیہ السلام دے اور انہ دے والد اکٹھے نے، اور عثمان غنی رضی اللہ تعالی عنہ قیامت دیاں دیواراں تک اللہ نے انہاں تو زیادہ شرم و حیا والا بندہ پیدا ہی نہیں کرنا۔ عثمان غنی رضی اللہ تعالی عنہ جنہاں نو اعزاز حاصل ہویا، میرے آقا علیہ السلام دے صحابی بھی نے، میرے آقا علیہ السلام دے قاصد بھی نے، عثمان غنی رضی اللہ تعالی عنہ میرے بھائیو جڑے مفسر قرآن بھی نے، حافظ قرآن بھی نے، اور عثمان غنی رضی اللہ تعالی عنہ جنہاں نو ذی النورین دے لقب نال یاد کیتا جاندا ہے، اور عثمان جنہاں نے بدر اندر شرکت نہیں کی تھی، اللہ نے بدر اندر انہاں نو شامل فرمایا ہے، اور عثمان غنی جنہاں دے بارے آقا علیہ السلام نے فرمایا صحابہ جدے کلوں آسمان دے فرشتے بھی حیا کر دینے، میں محمد کیوں نہ حیا کرن صلی اللہ علیہ وسلم۔ عثمان غنی رضی اللہ تعالی عنہ جنہاں نو دنیا اندر میرے بھائیو صحابہ ہور بھی نے، ہر صحابی دی عظمت شان اعلیٰ تو اعلیٰ ہے، حضرت عثمان غنی او صحابی نے جنہاں نو دنیا اندر میرے آقا علیہ السلام نے نبوت والی زبان چوں 19 دفعہ جنت دی بشارت عطا فرمائی ہے، او عثمان غنی جڑے عشرہ مبشرہ نے، او عثمان غنی جڑے خلفاء راشد نے، او عثمان غنی رضی اللہ تعالی عنہ جنہ دے بارے آقا علیہ السلام نے فرمایا میں اپنے اس داماد تو اینا راضیاں میریاں 40 بیٹیاں ہوندیاں میں یکے بعد دیگر انہاں دے نکاح اندر کردہ جاندہ۔ عثمان غنی رضی اللہ تعالی عنہ جنہ دے بارے آقا علیہ السلام نے فرمایا ایک کمواری لڑکی اندر انہاں حیا نہیں ہوندہ جنہ حیا میرے عثمان دے اندر ہے۔ عثمان غنی جنہ نے کائنات دے اندر لوگاں دے سامنے اعلان کیتا، لوگو اس دنیا اندر جدوں بیت رضوان دے موقع تے آقا علیہ السلام نے اپنے ہاتھ نو میرا ہاتھ قرار دیتا، اس دن تو بعد ساری زندگی میں اپنا سجا ہاتھ شرمگانوں نہیں لایا۔ عثمان غنی جنہ اعلان کیتا لوگاں سامنے، لوگو میں اسلام تو بات تے دور دی بات ہے
زمانہ جہلیت دے اندر بھی ساری زندگی کدی میں زنا نہیں کیتا. او عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جنہ دا ذکر نبوت والی زبان تے آ. او عثمان غنی جنہ دی عظمت قرآن بیان کرے. او عثمان جنہ دا حیا ابو بکر بیان کرن. او عثمان جنہ دا حیا عمر بیان کرن. او عثمان جنہ دے وزیر علی المرتضی ہون. او عثمان جیڑے امت دے اندروں بزرگ سمجھے جان. اس مہینے اندر ذوالحج دی 18 تاریخ نو مظلومیت دی زندگی بسر کر دیا ایک دن نہیں، 2 دن نہیں، 10 دن نہیں، 20 دن نہیں، 30 دن نہیں، 40 دن تک پیارے عثمان دا کھانا پینا بند کیتا گیا. اس امت دے اندر اس تو بڑا مظلوم صحابی نظر آؤندا. 40 دن پانی کھانا پینا بند. پوچھن والے نے پوچھا عثمان زندہ کس طرح جے؟ فرمایا جدوں بھوک لگ دیئے روزہ رکھ لینا، جدوں پیاس لگ دیئے رب دی قرآن دی تلاوت شروع کر دینا. او عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جنہ دی شان تے عظمت آج بھی اینا دے نام دا اکاؤنٹ بینک دے اندر سعودیہ اندر عثمان غنی دے نام دا بینک اکاؤنٹ موجود ہے. اور جیڑے باغ اللہ دے رستے اندر انہاں نے وقف کیتے آج بھی اونا جگہ دی کمائی غربا یتام مساکین تے خرچ ہو رہی ہے. یہ صدقہ جاریہ اونا دی طرفوں آج بھی موجود ہے رضی اللہ تعالی عنہ. توجہ فرمانا اللہ ذوالجلال نے قرآن دے اندر ان دی عظمت کس طرح بیان فرمائی ہے. اور میرے بھائیو مختصر زندگی دے پہلو بیان کر کے اپنی بات نو اگے چلاواں گا. ذوالحج دی 18 تاریخ نو ظلم دی انتہا ہوئی مسجد نبوی دے اندر مدینے دے اندر اس صحابی رسول نو شہید کر دیتا گیا. آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی اندر فرمایا سی اے میرے پیارے عثمان ایک بات یاد رکھنا، اللہ تینوں قمیض پہنائے گا، لوگ انہوں اتارن دی کوشش کرن گے، لوگ انہوں پھاڑن دی کوشش کرن گے، لوگ زبردستی اتارن گے، لیکن عثمان اس نو اتارنا نا، اپنی جان دے دینا، اس نو اتارنا نا. اس تو مراد خلافت سی، اس تو مراد حکومت سی. آؤ میرے بھائیو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہ دی زندگی دے چند واقعات اور شہادت دا موقع اللہ ذوالجلال نے قرآن دے اندر بیان فرمایا ہے. کل قیامت دا دن ہوئے گا، کوئی اپنے گھر دے اندر فوت ہویا، کوئی میدان جہاد اندر فوت ہویا، کوئی جنگ بدر اندر شہید ہویا، کوئی جنگ احد اندر، جنگ تبوک اندر، حنین اندر، میرے بھائیو خندق اندر، کوئی اپنے کار اندر، کوئی مسجد اندر، کوئی بازار اندر. میں صدقے تے قربان جاواں عثمان تیری شہادت تو مدینہ الرسول مسجد نبوی اور مدینے اندر ہاتھ دے اندر رب دا قرآن ہے، قرآن دی تلاوت کر رہے نے. اللہ نے شہادت عطا فرمائیے. قیامت دا دن ہوئے گا، کائنات دے اندر بندے دیاں شہادتاں دیاں گوائیاں بہت ساریاں چیزاں دیں گیاں، لیکن عثمان تیری شہادت دی گواہی رب دا قرآن دے وے گا. جدوں شہید ہوئے انہ دا پاک خون قرآن دے اوراق تے پیا. توجہ فرمانا ذرا، اللہ ذوالجلال نے قرآن اندر بیان فرمایا ہے جس نو بیت رضوان آکھیا جاندہ ہے. آمنہ دلال جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے نال تشریف فرمانے آپ نے فرمایا صحابیو ایک بندہ مکے اندر بھیجنا ہے جیڑا جا کے کہے اسی لڑن نہیں آئے اسی جھگڑن نہیں آئے اسی بیت اللہ دی زیارت کرنی ہے تے اس تو بعد اسی واپس چلے جانا ہے سانو اجازت دیتی جائے صحابہ دے اندروں منتخب ہوئے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ قاصد بنا کے بھیجیا آقا علیہ السلام نے اے جے مکے اندر پہنچے لوگ تکریم عزت بڑی انہاں دی کر دینے کہنے لگے عثمان تو طواف کر لے عمرہ ادا کر لے پر تیرے نبی نو اسی طواف کرن دینا نہیں کرن دینا حضرت عثمان فرمان دینے کائنات دیو لوگو کس طرح دی گل کر دے جے تسی آندے جو عثمان عمرہ کر لوے طواف کر لوے تے او دا نبی طواف نہ کرے جب تک آقا علیہ السلام موجود نہیں ہونگے نہیں طواف کرنگے عثمان کر سکدا انی گل ہوئی پچھوں آقا علیہ السلام دے یاراں کو کس نے افواہ پھیلا دیتی کہ عثمان نو شہید کر دیتا ہے رضی اللہ تعالی میرے بھائیو غور کرنا ذرا میرے آقا علیہ السلام غصے چاہے آپ نے اعلان فرمایا صحابیوں بیعت دیو ہتھاں تے ہتھ رکھ کے سارے صحابہ تیار ہوئے آقا علیہ السلام نے سارے کلوں درخت دے نیچے بیعت لئی اور اس بیعت نو بیعت رضوان کیا گیا آخر تے فرمایا میری طرفوں عثمان دا ہاتھ تھے اور پھر اللہ ذوالجلال نے فرمایا لوگو نیچے پیغمبر دا ہاتھ تھے درمیان اندر صحابہ دا ہاتھ تھے اور ان سارے دے اوپر عرش والے خدا دا ہاتھ تھے درمیان اندر صحابہ نیچے نبی اوپر خدا درمیان اندر صحابہ جڑا صحابہ نال محبت نہیں رکھدا مسلمان ہو سکدا اللہ ذوالجلال نے قرآن اندر بیان فرمایا ہے بیعت لے لئی تیاری ہو گئی میرے آقا فرماندے نے واپس جانا واپس نہیں جانا عثمان دے خوندہ بدلہ لینا ہے جو بھی ہوئے جنگ دی تیاری کرو ادھروں تیاری ہو گئی آسمان تو جبریل آئے آکے آندے نے پیارے پیغمبر جناب محمد ایک واری پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم آسمان تو جبریل آکے آندے نے اللہ دے نبی جی لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ ایک اور سبحان اللہ کہہ دے ہو لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ البتہ تحقیق اللہ انہا مومنان تے راضی ہو گیا ایمان نہ کچھ میں سوال بھی کرنے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ لَقَدْ رَضِيَ اللَّهُ ایمان نہ دسو یہ قرآن پڑھ رہے ہیں کہ نہیں بولو قرآن ہے نا اور جڑا جڑا قرآن تے ایمان رکھ دا ہاتھ کھڑا کرے ذرا جڑا جڑا قرآن تے ایمان رکھ دا ہے لَقَدْ رَضِيَ اللَّهُ اللہ فرمان دینے میں ان مومنان تے راضی ہو گیا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا اللہ فرمان دے میں ان مومنان تے راضی ہو گیا تحت الشجرہ
جیڑے درخت دے تھلے بیٹھے نے اللہ دے پیغمبر دے ہاتھ تے بیعت کر رہے نے ایمان نہ سوال کرنا چاہنا لقد رضی اللہ کہن والا اللہ نے نازل کیتا قرآن دے اندر لقد رضی اللہ نازل کرن والا اللہ نازل کیتا قرآن دے اندر ایمان نہ دسیو نا اس بیعت اندر میرا ابو بکر ہے سی کہ نہیں اس بیعت اندر میرا عمر ہے سی کہ نہیں اس بیعت اندر علی المرتضیٰ ہے سی کہ نہیں اس بیعت اندر میرے نبی دے صحابہ ہے نے کہ نہیں اس بیعت اندر خلفائے راشدین ہے نے کہ نہیں اگر خلفائے راشدین موجود نے تے اللہ کے اندر رضی اللہ عن المؤمنین اللہ کہندہ ہے بھی مومن تے میں انہاں تے راضیاں میں انہاں تے خوشاں ثابت ہویا جدے تے اللہ راضی ہو جائے جدے تے اللہ خوش ہو جائے جنہوں اللہ مومن کہہ دے وے او دے ایمان اندر شک ہو سکدا او دے ایمان اندر شک نہیں ہو سکدا اور دوسری گل توجہ کرنا ذرا اے بیعت ہو گئی نا اللہ فرماندے نے جننے اس درخت دے تھلے نے اللہ فرماندے میں سارے انتے راضیاں ایمان نہ دسیو ابو ہریرہ ہے سان کے نہیں رضی اللہ تعالی معاذ اللہ ایک گروہ آندے ابو ہریرہ اپنے کلوں حدیثہ بناندہ سی استغفر اللہ اے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ یاد آگیا مینوں آقا علیہ السلام دے کولنا چاند صحابہ آئے تے آکے آندے نے یا رسول اللہ کہہ دو صلی اللہ علیہ وسلم سونے اے ابو ہریرہ ہر گل تو اڈی لکھ دے ہر گل لکھ دے کدی تسی غصے اندر کدی تسی خوشی اندر کدی چڑکوی دیں دے چھے کدی سونیا بندہ کس حالت اندر ہوندہ ہے تے ہر گل نہ لکھیا کرے اے گل حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جس ویلے صحابہ نے آکھے تے بڑے پریشان ہوئے اللہ دے نبی کل چل گئے سونے یار تو آڈے آندے نے ہر گل نہ لکھیا کر تے سونے آڈر جاری کر دیو جے کبو گئے تے میں ہر گل لکھاں گا نہیں لکھاں گا آمینہ دلال علیہ السلام نے اپنے صحابہ نو جمع فرمایا میرے نبی فرمان دے ساتھیو تُسی ابو ہریرہ نو یہ گل آکھیے میرے عبدالرحمن نو یہ گل آکھیے نام کی سی بولو کی نام سی عبدالرحمن الدوسی رضی اللہ تعالی عنہ ابو ہریرہ ایک دن آقا علیہ السلام نے ویکھیا تے بلی دے نال نہ کھانا کھا رہے نے کھانا کھا رہے نال بلی بھی کھا رہی میرے آقا علیہ السلام نے فرمایا یا ابا ہریرہ بلیاں دے باپ ابا ہریرہ بلیاں دے باپ ابو ہریرہ فرماندے نے مینوں انی گل پیاری آقا علیہ السلام دی لگی اس دن تو بعد میں کہا لوگو آج تو بعد مینوں ابو ہریرہ ہی کیا کرنا ہے مینوں آقا علیہ السلام دی زبان چو نکلے الفاظ انہیں پیارے لگے میرے نام تو بہت کٹ لوگ واقف ساں زیادہ ابو ہریرہ ہی کہنے لگ پہ رضی اللہ تعالی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو فرماندے نے آقا تو آڈا حکم میرے نبی فرماندے نے غور کریو توجہ کریو کسے نتیجے تے پہنچیو میرے آقا فرماندے نے ابو ہریرہ میں غصے چوانتا میں خوشی چوانتا میں کار اندروں وانتا میں بازار اندروں وانتا میں مسجدوں اندروں وانتا میں رات دے ٹائم وانتا دن دا ٹائم ہوئے دوپہر دا ٹائم ہوئے جنگ ہوئے امن ہوئے قبرستان ہوئے کر ہوئے میرے ابو ہریرہ ہر گل لکھ لیا کر میں اللہ دی مرضی تو بغیر کوئی گل کردائی کوئی نہیں میں اللہ دی مرضی تو بغیر نہیں کو جاندہ ہر گل لکھ لیا کر حضرت ابو ہریرہ بیت تیری زبان اندر ہے سا یا نہیں بولو قرآن کی اندر لقد رضی اللہ عن المؤمنین
بیت رضوان میں اللہ انہاں تے راضی ہو گیا اللہ انہاں مومناں تے راضی ثابت ہویا شک سانو پیا قصور ساڈا ہے غلطی ساڈی ہے غلط اسی ہیں رب غلط نہیں ہو سکدا رب دا قرآن غلط نہیں ہو سکدا غور کرنا ذرا اس طرح گلاں باتاں ہوئیاں تے میرے آقا علیہ السلام نے بیت لے لئی واپس نہیں جانا خون دا بدلہ لینا ہے ایماندار انہاں مسئلہ سمجھ آ جائے گا اللہ انہاں سارے دے سینے قرآن دے نور نال منور فرما اللہ انہاں سینے اندر توحید دی شمع روشن فرما حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے صحابہ بھی موجود نے میرے آقا نے بیت لے لئی نا تے تیاریاں ہو گئیاں تے اچانک نظر ماری صحابہ نے آقا لگدا وہ بندہ کوئی سواری تے آ رہا ہے دور ہے جے پہچانے نہیں جاندہ میرے آقا نے فرمایا پتہ کرو کون ہے جس ویلے لگے آئے تے صحابہ نے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ ایمانداری نے ایک مسئلہ پوچھنا چاہنا ہے طالب علم ایک سوال کرنا چاہتا ہے میرے بھائیو غیب دا علم دسو کنو ہے بولو گونگے بولے نہ ہویا کرو غیب دا علم کنو ہے اگر میرے آقا علیہ السلام نو غیب دا علم ہوندا تے میرے نبی نو پتہ ہونا سی عثمان زندہ ہے جڑی افواہ پھیلائی ہے جھوٹی ہے عثمان نو کچھ نہیں ہویا تے جے آقا نو پتہ ہوندا کہ عثمان زندہ ہے تے میرے آقا نے کہنا ہی صحابہ عثمان زندہ غلط افواہ مینوں پتہ ہے بیعت کس چیز دی لئی بولو ایمانداری نہ دسو کس چیز دی خون دے قصاص دی نا بدلے دی کہ مر جاواں گے پر واپس اس تو ثابت ہویا نبی نو بھی علم غیب نہیں ہوندا تے جے آقا علیہ السلام نو ساڈے پیغمبر نو غیب دا علم نہیں تے پہلے انبیاء نو ہو سکدا ہے ایمانداری نہ دسو ہو سکدا ہے تے جے پہلے نبیاں نو نہیں ہو سکدا تے صحابیاں نو ہو سکدا ہے جے صحابیاں نو نہیں تے تابعیاں نو ہو سکدا ہے جے تابعیاں نو نہیں اماماں نو ہو سکدا ہے جے اماماں نو نہیں تے پیراں نو ہو سکدا ہے فقیراں نو گدی نشیناں نو قبر دے پجاریاں نو علم ہو سکدا ہے نہیں ہو سکدا کتے لکھے قُلْ لَا يَعْلَمُ الْغَيْبِ کہہ دو سبحان اللہ سارا غیب جو بھی غیب ہے ادھا سارا علم اللہ نو ہے اللہ تو علاوہ کوئی نہیں جاندہ بات میں کر رہا سی عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ایک موقع ایسا آیا میرے آقا علیہ السلام نے فرمایا کون ہے جڑا جنت خریدنا چاہتا ہے صحابہ بڑے حیران نے کون ہے جڑا جنت خریدے گا اللہ دے نبی جی جنت بھی ملوک دیئے آپ نے فرمایا ہاں ہاں جنت کون خریدے گا صحابہ نے سونیا کی کریے پھر جنت ملے گی میرے نبی نے فرمایا صحابیوں جتھے نمازیاں نے نماز پڑھنی ہے جیڑا خرید کے دیوے گا میں محمد نو جنت دی ضمانت دینا صلی اللہ علیہ وسلم حضرت عثمان غنی فرمان دینے اللہ دے نبی جی مال عثمان دا ہوئے گا تے سونیا حکم تو آڈا ہوئے گا میں خرید کے دینا مسجد نبی دی جگہ خرید کے دینے والے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام نے چندے دا اعلان فرمایا کر دے اندر گئے نا چندہ لے کے آئے اللہ دے نبی ممبر دے تشریف فرمانے میرے نبی نے اپنے چولی دے اندر چاندی سونے دے سکے رکھے نے آپ فرمان دے ماں ذرہ عثمان ماں امیلہ بعد اليوم کائنات دے اندر وسنے والوں سن لونا باقی بھی صحابہ تے ہیں نے میرے نبی نے فرمایا ماں ذرہ عثمان لوگ عثمان دا مال ہے ما امیلا بعد اليوم آج دے بعد میرا عثمان ایک نیکی بھی نہ کرے تامی اللہ نے جنت عثمان دے نام لکھ دیتی ہے
ما عملا بعد اليوم، کون عثمان؟ میرے آقا علیہ السلام نے سینے نہ لگایا، اکھان چوان سجاری نے. میرے نبی نے فرمایا عثمان پریشان کیوں ہے؟ اللہ دے نبی جی پریشان اس گل دا ماں، اس گل تو پریشان ہے. پہلے تواڈی بیٹی میرے نکاح اندر سی، تواڈی بیٹی فوت ہو گئی تے اللہ دے نبی جی بیوی تے ہور مل جائے گی، نکاح تے ہور کر لوانگا. مدینے اندر چلدا سی، لوگ کہندے سی نبی دا دماد جا رہے آئے. اللہ دے نبی جی رون اس وجہ تو آندہ ہے، آج دے بعد کوئی نہیں کہے گا نبی دا دماد جا رہے آئے. میرے نبی نے فرمایا عثمان میرے سینے نہ لگنا. آپ نے سینے نہ لایا، آپ نے فرمایا عثمان پریشان نہیں ہونا، عثمان غمزدہ نہیں ہونا، میں اپنی دوسری بیٹی کا نکاح تیرے اندر کر دینا وا رضی اللہ تعالی، میں دوسری بیٹی دا نکاح کر دینا وا. میرے آقا علیہ السلام تشریف فرمانے، گرمی دا موسم ہے، اس طرح دروازہ کھٹکیا نا. اماں جی عائشہ طیبہ مطہرہ رضی اللہ تعالی، کہہ لو مسلمانوں، کہہ لو رضی اللہ تعالی. جڑا ماں نال پیار کردا ہے کہہ لے رضی اللہ تعالی، جڑا عائشہ نو مندا ہے کہہ لے رضی اللہ تعالی عنہا، جڑا امی نال پیار کردا ہے کہہ لے رضی اللہ تعالی، رضی اللہ تعالی عنہا. دروازے کھل گئیاں، اللہ دے نبی جی بار ایک صحابی آئے نے، اللہ دے نبی جی بار میرے ابو آئے نے. فرمایا اندر آن دی اجازت دے دیو نا. اللہ دے نبی لیٹے ہوئے نے تے گرمی دا موسم ہے، آپ نے اپنا تیبند گوڑیاں تک چک چکیا ہویا ہے. میرے آقا علیہ السلام لیٹے رہے، ابو بکر آئے رضی اللہ تعالی، رضی اللہ تعالیٰ عنہ آئے. میرے آقا اونچی لیٹے رہے، گلاں باتاں ہویاں، واپس چلے گئے. پھر دروازہ کھٹکیاں، اماں جی عائشہ فرماندی حضور عمر آئے نے. میرے آقا نے فرمایا اندر آن دی اجازت دے دیو. گلاں باتاں ہویاں تے واپس چلے گئے. تیسری دفعہ دروازہ کھٹکیا، اماں جی عائشہ فرماندی حضور عثمان آئے نے رضی اللہ تعالیٰ. بول ذرا رضی اللہ تعالیٰ عنہ. میرے آقا علیہ السلام اپنا تیمبر نیواں کر لیندے نے، آپ اٹھ کے بیٹھ جاندے نے، جویں بندہ عزت کردا ہے آپ بیٹھ جاندے نے. مسئلہ پوچھیا تے واپس چلے گئے. اماں جی سوال کر دیاں سونیاں، اللہ دے نبی جی میرے ابو آئے تسی ہون جی بیٹھے رہے، عمر آئے تسی ہون جی بیٹھے رہے، عثمان آئے تسی چادر صحیح کر لئی، تسی اپنیاں پنڈلیاں ٹک لیاں، تسی صحیح ہو کے بہ گئے، وجہ کی ہے؟ میرے نبی نے فرمایا عائشہ یاد رکھی رضی اللہ تعالی، یار کہہ دیا کرو رضی اللہ تعالی، رضی اللہ تعالی عنہ یاد رکھینا. میرے عثمان اندر اینا حیا ہے مینوں خدشہ سی اگر میرا تیمہ نے جوے کہ عثمان کی تے شرم دا مارا واپس ہی نہ چلا جائے، میرے کلوں مسئلہ ہی نہ پوچھے. عائشہ میرا عثمان اوئے چل دا زمین تے آسمان دی مخلوق میرے عثمان دا حیا کر دیئے. انہیں حیا والا عثمان اج مسجد نبوی دے اندر لوگ سارے حج واسطے گئے نے. اللہ سب نو زیارت نصیب فرما. ایک واری پھر کہہ دیو اللہ مکہ بھی دکھا مدینہ بھی دکھا. اللہ یہ دنیا دے جڑی آفت آئی سانو سب نو اس تو محفوظ فرما. اللہ سب نو روضہ رسول دی زیارت نصیب فرما. اللہ بیت اللہ دی زیارت نصیب فرما. میرے بھائیو بڑے بڑے صحابہ اے مکے اندر گئے ہوئے نے. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے اندر تشریف فرمانے. اس طرح میرے بھائی جسم بڑھا ہو گیا، داڑھی چٹی ہو گئی، عمر بڑا پہ اندر پہنچی ہوئی ہے. حضرت عثمان غنی منبر رسول تے خطبہ دے رہے نے. مسلمان ویرا میں مننا شہادت حسین بڑی دردناک ہے، میں مننا شہادت امیر حمزہ بڑی دردناک ہے، میں مننا شہادت زنیرہ رضی اللہ تعالی عنہ بڑی دردناک ہے. لیکن ادھر بھی خیال کریا کر جدوں اپنے دشمن بن جان تکلیف زیادہ ہوندی ہے، جدوں شریک کا ہی دشمن بن جائے دکھ زیادہ ہوندا ہے. جدوں اپنے جنہ واسطے بندے نے قربانیاں دیتیاں ہون، جنہ واسطے محنتاں کیتیاں ہون، اور کوئی دشمنی کر لے تے بندے
بندے نو انہا دکھ نہیں جے اولاد دشمن بن جائے تے تکلیف بڑی ہوندی ہے جے اولاد ماپیاں دی قدر نہ کرے تے دکھ بہت ہوندا ہے جے اولادی ماں باپ نو اچھا نہ سمجھے تکلیف بڑی ہوندی ہے او عثمان غنی کہو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ اس طرح ممبر رسول تے تشریف فرمانے خطبہ دین لگے پیارے عثمان پڑھتے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ میرا عثمان خطبہ پڑھدا پڑھدا قرآن شروع کردہ ہے او مسجد نبوی دے وچ سامنے بیٹھے لوگاں دے وچوں پتھراں دی بارش شروع ہو جاندی ہے پیارا عثمان کہندہ ہے ان الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ سامنے وہ پتھر وج رہے نے پیارے عثمان کہندے ہیں لوگوں منو ایک گل سونا دسو میرا قصور کی ہے میرا جرم کی ہے میری غلطی کی ہے میں کسے نو ماریا ہوئے کسے نو گالی کٹی ہوئے کسے دا حق کھاتا ہوئے کسے نو کوئی برا پلا کیا ہوئے کہندے عثمان اسی منیا مدینے اندر تیرے نالوں زیادہ شریف بندہ سانو نظر آؤندا فرمایا پھر کیوں پتھر مار دے جے عثمان کوئی گالے حکومت چھڑ دے حضرت عثمان فرمانے نے میرے آقا علیہ السلام نے فرمایا سی عثمان جان دے دے می جان دے دے می پر اللہ جڑی تینو کمیز پہنائے گا انو اتاری نام عثمان ایک گال نہیں مننے گا کہ حکومت چھڑ دے میرے بھائیو حضرت عثمان خطبہ دے رہے نے خطبے دے دوران انہیں زیادہ پتھر وجے انہیں زیادہ خون بیا حضرت عثمان مصلی رسول تے بے ہوش ہو کے گر جان دینے لوگاں نے پکڑیا کر دے اندر لے کے آگئے میرے بھائیو چار چفرے بلوائیاں نے قبضہ کیتا ہویا مکان دا کیرا پایا ہویا ہے ایک بہت بڑا سوال ہوئے گا کیا صحابہ اتھے موجود نہیں سا میرے بھائیو بہت زیادہ صحابہ حج کرنے واسطے آئے نے مدینے اندر چاند ایک موجود نے اور اونا مدینے اندر چاند ایک صحابہ دے اندروں حضرت حسن کہو رضی اللہ تعالی ایک باری پھر کہہ دیو رضی اللہ تعالی حضرت حسن بھی موجود نے مدینے اندر اور جڑے لوگ کہندے نے ماذ اللہ اے اہل بیت آل رسول دے دشمن سا میرے بھائیو تاریخ اندر یہ بات موجود ہے حضرت عثمان محصور نے دروازے تے پیرا دین والا آقا علیہ السلام دا نواسا حسن کھڑا ہے رضی اللہ تعالی یار یہ دشمن ہندے تے پھر پیرے دیتے جان دے دشمنان دے پیرے کوئی دین دے میرے بھائیو کار دے اندر ہوش آیا ہے لوگ کہن لگے بلوائی کہن لگے مسجد اندر آن دینا مسجد اندر نہیں آن دینا حضرت عثمان کاری نمازاں پڑھ دے رہے صحابہ نے دو چار صحابہ گئے ملے عثمان رضی اللہ تعالی عنہ اجازت دو انہا لوگانا لسی جنگ کریے میرے بھائیو کئیوں نے ہی بڑی غلطی لگ دیئے کیا حضرت عثمان دے دشمن صحابہ سا نہیں او گروہ سی جڑا وچ آکے چھپیا سی مدینے اندر آکے چھپیا سی منافقان دا گروہ سی صحابہ دے اندر کل مل گئے حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو فرمان دینے میں جان دے دیوانگا پر مدینے اندر خون خرابہ ہون دیوانگا ہر بندے نو یہ جی سوچ نہیں ہوندی امام احمد بن حنبل رحمت اللہ علیہ امام مالک رحمت بڑے بڑے امام ہوئے اللہ جتھے لیٹے نے انہاں دیا قبران اللہ منور فرما انہاں دے درجات بلند فرما امام مالک رحمت اللہ علیہ مدینے اندر چال دے ہندے ساری زندگی پورے مدینے دی حدود اندر پیشاب نہیں سی کیتا ساری زندگی مدینے دے اندر پیشاب نہیں کیتا سوال کیتا کیوں کہنے لگے منو دل اندر خیال آندا ہے وہ ہو سکتا ہے جتھے میں پیشاب کیتا ہوئے ہو سکتا ہے اس جگہ تے اللہ دے رسول دے قدم لگے ہوں مدینے باہر جا کے پیشاب کر دے اور او عثمان غنی رضی اللہ تعالی عنہ
جڑے صحابی رسول نے جنہ دے ایمان دیاں گواہیاں رب دا قرآن دیندا ہے میرے بھائی کچھ دن ننگے نا کچھ دن گزرے اوپرلی منزل تے اوپرلے کمرے تے چڑھے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کہندے ایوہ الناس لوگوں میں عثمان تو انو پتائے میرے ول متوجہ ہونا مدینے دے لوگ جمع ہو گئے اے بلوائی بھی جمع ہو گئے حضرت عثمان فرماندے نے میں 3 سوال کرن لگا 3 سوال انہاں 3 سوالاں تو پہلے کچھ گلاں کرنیاں نے آج تقریباً 20 یا 21 دن گزر گئے تسی مینوں نہ پانی دیندے جے نہ کھانا دیندے جے میں تواڈے نہ کچھ گلاں کرنیاں نے گلاں کرو کی کرنیاں نے حضرت عثمان فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ او مدینے والے ہو مینوں دسو نا جدوں مسجد نبی تنگ پہ گئی اللہ دے نبی نے آکھیا جڑا جگہ خرید کے دے گا میں جنتی ضمانت دیواں گا دسو کیڑا بندہ ہے جن نے جگہ خرید کے دیتی تے لوگ کہنے لگے وہ بندے دا نام عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمایا پھر خریدی بھی میں تے منو نماز پڑھن دی اجازت دیو کہنے لگے نہیں خریدی تو یہ پر نماز پڑھن دینی نماز نہیں پڑھن دینی کہنے اچھا دوسرا سوال ہے مدینے اندر توانو پانی نہیں سی لبدا تسی پیاسے مردے سی میرے نبی نے آکھیا عثمان مدینے واسطے جڑا کنواں خرید کے دے گا دسو جڑا تسی پانی پیندے جے خریدن والا کون ہے کہنے لگے عثمان تو ہی خریدے آئے حضرت عثمان کہندے نے میرے کمائی دا خریدے 20 دن گزر گئے تسی منو پانی پین دین دے کہندے عثمان منیا خریدیا تو ہے پر پانی نہیں پین دینا حضرت عثمان فرمان دینے دسو میرے نبی نے منو نہیں سی آکھیا عثمان میں دنیا تے تیرے تے راضیاں جڑتے بندہ راضی ہوئے کیا جتے نبی راضی ہوئے کیا وہ بندہ نیک نہیں ہو سکتا کہندے ہاں عثمان سی منیا تو مومن بندہ ہے نیک بندہ ہے پر اسی انیا حکومت چھڑ دے حضرت عثمان فرمان دینے اگلی گل لے جدوں جنگ دے اتے میدان دے اندر پیسیاں دی ضرورت سواریاں دی ضرورت اللہ دے نبی نے چندہ منگیا تے میں مال پیش کیتا میرے آقا نے فرمایا عثمان ہور پیش کر میں ہور پیش کیتا میرے نبی نے فرمایا عثمان ہور پیش کر میں ہور پیش کیتا اللہ دے نبی کہندے جا رہے سی میں پیش کردہ جا رہا سی آخر نبی نے فرمایا عثمان ازمن لہ الجنہ عثمان میں جنت دی ضمانت دینا وا توڑے سارے اندر نبی نے آکھیا عثمان میں جنت دی ضمانت دینا وا کہندے گلاں ساریاں ٹھیک ہے پر حکومت چھڑ دے حضرت عثمان فرمان دے نے 3 وجہ تو بندے نو قتل کرنا جائز ہوندا ہے 3 وجوہات دی بنا تے بندہ نو قتل کیتا جاندا ہے پہلے نمبر تے حضرت عثمان فرمان دے نے اگر انہیں کسے نو قتل کیتا ہے قصاص اندر انہوں قتل کیتا جائے گا میں آج تک نجائز کسے بندے نو قتل کیتا قتل نہیں کیتا اور دوسرے نمبر تے اسلام دے اندر سزا ہے اگر کوئی زنا کرے سنسار کیتا جاندہ ہے لوگوں عثمان دی زندگی ایسی شفاف ہے ایسی صاف زندگی ہے ایسی حیاء والی زندگی ہے ایسی شرم والی زندگی ہے عثمان نے ساری زندگی زنان تے دور دی بات ہے کسے غیر محرم والا تکیا بھی کوئی نہیں اور تیسرے نمبر تے جڑا بندہ اسلام چھڑ کے مرتد ہو جائے او دی سزا قتل ہے عثمان نے اسلام چھڑیا
عثمان نے اسلام نہیں چھڑیا، میں اسلام تے زندہ ہاں، اسلام تے قائم رہاں، اسلام تے جان دے دیواں گا، تسی کیوں میرے تے ظلم کر دے پیجے؟ انہیں آکھا گالی کوئی نہ کھیا حکومت چھڑ دے۔ فرمایا اللہ دے نبی دے فرمان اکھاں دے سامنے نے، ایک گل نہیں میں من سکدا، وقت گزردا جا رہا، ایام گزردے جا رہے نے۔ آؤ میرے بھائیو، حضرت حسین سڑیاں اکھاں دے تارے نے، حضرت حسین ساڑے سر دا تاج نے، حضرت حسن تے حسین ساڑے ایمان دا حصہ نے، حضرت حسن تے حسین نہ جنوں محبت نہیں، او دا ایمان مکمل نہیں، لیکن 10 دن پانی بند نہیں ہویا، 6 دن پانی بند نہیں ہویا، 3 دن پانی بند نہیں ہویا، اے جھوٹے کسے کہانیاں نے، صرف 1 دن پانی بند ہویا۔ میں تے تو حسین دے کنے تذکرے کیتے، او میرا مظلوم عثمان رضی اللہ تعالیٰ عنہ، مظلوم مدینہ عثمان، مظلوم امت عثمان، مظلوم نبی دا عثمان، مظلوم امت عثمان۔ آج میرے بھائیو 40 دن گزر کے عثمان نو پانی پین دی اجازت نہیں، او عثمان جن نے توڑے واسطے سہولتہ مہیا کی دیا، آج اس مسجد دے اندر نماز پڑھن دا حکم نہیں، آج اس مسجد دے اندر نماز پڑھن دی اجازت نہیں، او عثمان جدے حیاتیاں گوائیاں رب دا قرآن دے وے، آج او دے نہ انہا زیادہ ظلم ہو رہا ہے۔ میرے بھائیو 40 دن گزر گئے، نہ پانی ملے آئے تے نہ کھانا ملے آئے، کیوں عثمان دی شہادت نو پل گیا؟ مسلمانہ کیوں مظلوم دی شہادت نو پل گیا؟ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا امت دے اندر اس تو زیادہ مظلوم شہادت نو نظر نہیں آئے گی۔ رضی اللہ تعالی عنہ حضرت عثمان کسے نے سوال کیتا، پیارے عثمان جی تسی بھوکے بھی رہندے پیاسے بھی رہندے، فرمایا جدوں بھوک لگ دیئے میں ادوں روزہ رکھ لینا، جدوں پیاس لگ دیئے رب دا قرآن پڑھنا شروع کر دینا وہاں۔ وقت گزردا جا رہا ہے، 40 دن گزر کے میرے عثمان پیاسے نو، 40 دن گزر کے نبی دے دماد پیاسے نو، 40 دن گزر کے حیات پیکر عثمان نو، نہ کھان واسطے نہ پین واسطے۔ رات دا ٹائم ہویا، حضرت عثمان غنی کہو رضی اللہ تعالیٰ نو دی بیوی حضرت نائلہ رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے، بند کمرے دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ 40 دن رات نو ستے پینے، روزہ رکھن لگے تے رات نو روزہ رکھن تو پہلے تہجد دے وقت خواب آیا، اس خواب دے اندر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم ملنا۔ اللہ دے نبی نو خواب دے اندر آقا علیہ السلام آئے، کہنے لگے عثمان روزہ دنیا تے رکھیں گا، افطاری ساڑھے نال کریں گا، روزہ ایتھے رکھیں گا، افطاری ابو بکر نال ہوئے گی، روزہ ایتھے رکھیں گا، افطاری عمر دے نال ہوئے گی۔ حضرت عثمان غنی کہہ دیو رضی اللہ تعالیٰ، بولو بولو رضی اللہ تعالیٰ، بول مسلمان رضی اللہ تعالیٰ۔ ساڑھی جند جان عثمان واسطے قربان، ساڑھیاں اولاد عثمان واسطے قربان، ساڑھا مال عثمان واسطے قربان رضی اللہ تعالیٰ۔ بولو یار آواز نہیں آ رہی، رضی اللہ تعالیٰ کی کہندے خواب دے اندر کی آندے نے اللہ دے نبی جی، تنوار دیوان تے منوار دیوان، اللہ دے نبی جو میں توڑے تو سب کچھ قربان ہے، اے میرا تصور ہے۔ حضرت عثمان کہندے ہونگے حضور تنوار دیوان تے منوار دیوان، مدینے دے چن تو میں چنوار دیوان، تنوار دیوان تے منوار دیوان، مدینے دے چن تو میں چنوار دیوان، چن نو
नूं भी करके दुखनवार देवां मैं ऐसे नबी तो वतनवार देवां तनवार देवां ते मनवार देवां मदीने दे फुल तो मदीने दे फुल तो मैं चमनवार देवां हबीबे खुदा तो खुदाई वार देवां मैं तनवार देवां मैं मनवार देवां सोनिया सरदार जग तो मैं जगवार देवां आका ये ते एक जान है ना ख्वाब दे अंदर जरूर कहंदे होणगे आका उस्मान दियां 100 जाना भी हुंदियां मैं अपने महबूब तो वारी वारी करके कुर्बान करदा जांदा हजरत उस्मान रजी अल्लाह ताला की तस्वर है सरदार जग तो मैं जगवार देवां सरदार जग तो मैं जगवार देवां सोनिया तुहाडी जुत्ती उत्तों मैं पगवार देवां मैं तनवार देवां मैं मनवार देवां ख्वाब आई ख्वाब दे अंदर आका अलैहिस्सलाम ने आख्या रात दा टाइम है मेरे भाई दरवाजे दे कौन खड़ा है हजरत हसन रजी अल्लाह ताला बोलो बोलो हसन नाल प्यार करने वाले बोलो हुसैन नाल प्यार करने वाले बोलो रजी अल्लाह ताला हो दरवाजे ते पैरा दे रहे ने हजरत हसन फरमाते ने प्यारे उस्मान जी बेशक गल सही है साडे तुसी बड़े जे गल्लां सारियां तुहाडियां दुरुस्त ने तुहाडा हुक्म मनना चाहिदा है लेकिन प्यारे उस्मान जी ये लोग बहुत हद तक बढ़ चुके ने तुसी इजाजत दियो हसन अपनी जान दे देवेगा पर ताड़े ते आंच नहीं आउण देवेगा रजी अल्लाह ताला रजी अल्लाह ताला हो मेरे उस्मान फरमाते ने प्यारे हुसैन प्यारे हसन बेटे हसन जंग नहीं करनी मदीने अंदर तलवार नहीं चलानी मदीने अंदर लड़ाई नहीं करनी मैं इजाजत नहीं देंदा सहाबा बार बार कहते ने इजाजत दियो ना फरमाया ना ना अल्लाह दे रसूल दे शहर अंदर मैं खून खराबा नहीं होने देवांगा मैं अपनी जान दे देवांगा पर लड़ाई नहीं करन देवांगा ये पैरा दे रहे ने पिछों दी इन्होंने छत पाड़ी बलवाइया ने पिछों कमरे चढ़ के छत पाड़ी छत पाड़ के अंदर दाखिल होए हजरत उस्मान गनी इस तरह अल्लाह दा कुरान पढ़ते पे ने पहला सिपारा सूरत बकरा पढ़दे कुरान पढ़ते पे ने मेरे भाइयों कुरान दी तलावत करते पे ने एक बंदा अगे वधिया इन्हें दाढ़ी तो फड़िया इस तरह खलाया हजरत उस्मान फरमाते ने हया कर नबी दी सुन्नत दा हया कर ए ओ दाढ़ी है ए ओ चेहरा है जिथे नबी बोसे देंदा रहा ए ओ चेहरा है जिन्हों वेख वेख के मेरा पैगंबर खुश हुंदा रहा इन्हें दाढ़ी छड़ दी दूसरा अगे वधिया इन्हें नेजा मारिया हजरत उस्मान गनी रजी अल्लाह ताला अन्हु दी बीवी हजरत नायला दौड़ के अगे हाथ कर दिया ने हाथ दियां उंगलियां कटियां गईयां हजरत उस्मान फरमांदे ने नायला साइड ते हो जा अल्लाह दे वादे पूरे होने वाले ने अल्लाह दे वादे पूरे होने वाले ने अल्लाह जुल जलाल दी कसम उठा के कहना एक एक गल याद उस्मान नूं आउंदी होएगी अल्लाह जगह मैं खरीद के देने वाला अल्लाह पानी मैं खरीद के देने वाला अल्लाह मुसलमाना दी मदद मैं करने वाला आज मेरे ते जुल्म कर दे पे ने जालिम बन चुके ने एक एक गल ते याद आउंदी होएगी जदों बंदा किसे ना एहसान करे ते मुश्किल वक्त दे अंदर एक एक गल याद आउंदी है एक एक गल बंदे दे ज़हन अंदर तसव्वुर अंदर आउंदी है हजरत उस्मान दे दिल अंदर ते गल्लां आउंदियां होणगियां अल्लाह जुल जलाल दी किताब सामने आ प्यारे उस्मान उम्मत दे मसलूम तरीन उस्मान रजी अल्लाह ताला बोलो बोलो रजी अल्लाह ताला रजी अल्लाह ताला की पढ़ते ने फ़ाइन आमनो बिमिस्ले मा आमन तुम बिही फ़क़द इहतदौ व इन तवल्लौ फ़इन्नमा हुम फ़ी शिक़ाक़ फ़सयकफ़ीकहुमुल्लाह
حضرت عثمان تھے پہنچے نفاسا یکفیکہم اللہ، اللہ کافی، اللہ کافی، ترجمہ ہے اللہ کافی ہے، اللہ کافی ہے۔ اس طرح تلوار وجی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی گردن کٹ کے رب دے قرآن دے ورکاؤں تے ڈگ پہ دیئے، انا للہ و انا الیہ راجعون۔ قرآن دے اوراق تے خون بہ رہے آئے، خون نکر رہے آئے۔ او میرے بھائیو ایمانداری نہ دسنا چاہنا، ایمانداری نہ پوچھنا چاہنا، اور امت دے بڑے مظلوم دیکھے ہونگے، کل قیامت دا دن ہوئے گا، کسی دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا، کسی دی شہادت دی گواہی احد دا میدان دے گا، کسی دی شہادت دی گواہی خیبر دے گا، کسی دی شہادت دی گواہی حنین دے گا، کسی دی شہادت دی گواہی حنین دے گا، کسی دی شہادت دی گواہی احد پہاڑ دے گا، کسی دی شہادت دی گواہی خندق دے گا، کسی دی شہادت دی گواہی مسجد نبوی دے گی، کسی دی شہادت دی گواہی مدینے دا بازار دے گا۔ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا عثمان تیری عظمت دے کیا کہنے، کل قیامت دا دن ہوئے گا، کائنات دے اندر تیری شہادت دی گواہی رب دا قرآن دے گا، تیری شہادت دی گواہی قرآن دے اوراق دیں گے، تیرے شہادت دی گواہی رب دا قرآن دے گا۔ اور اس قرآن دے اندر ایک تیرے بندے واسطے، ایک تیرے بندے واسطے، پوری امت ایک پاسے حضرت عثمان کلے تیرے ایک بندے واسطے اللہ نے کیا کھیا، لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ۔ اے شیعہ حضرات نظرہ سنائے ہونا، اور ظالموں عَنِ الْمُؤْمِنِينَ اللہ اس درخت دے تھلے مومن کنہ نو کہہ رہے حضرات سوال کرے ہونا، لَقَدْ رَضِيَ اللَّهُ رضی اللہ رضی اللہ کنہ نو کہہ رہے ہیں۔ اللہ فرما رہے ہیں میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ، اللہ ذوالجلال دی قسم ہے مینوں تیرا خون اتنا قیمتی ہے، تیری شخصیت دی اکرام عزت احترام میں رب اتنا زیادہ کرنا ہے۔ اے عثمان تیرے ایک بندے دی وجہ تو میں 1400 صحابہ نو رضی اللہ عنہ دا لقب عطا فرما دیتا ہے۔ اے عثمان غنی 18 ذوالحج نو مظلومیت دی زندگی بسر کر دیا ہویا، میرے بھائی اس مہینے اندر سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اپنے خالق حقیقی نو جا ملے۔ 3 دن جنازہ پہ آ رہا، کنے دن؟ کچھ بولو کنے دن؟ جنازہ نہیں چکن دیں دے۔ 3 دنہ دے بعد میرے آقا علیہ السلام دیاں ازواج مطہرات باہر نکلیاں، کہہ لگیاں ایوہ الصحابہ، صحابہ گل سن لو، اسی امت دیاں ماما ہیں، اور اسی آقا علیہ السلام دے حرم چ زندگی گزاریے، اگر آج عثمان دی میت نو تسی نہ اٹھایا، اسی نبی دی بیویاں باہر نکل کے عثمان نو اسی کفن بھی دیاں گے، اسی جنازہ بھی پڑھاں گیاں۔ جس ویلے انہیں دی جرت دیکھی صحابہ اکرام نے کوشش کی تھی، لیکن بلوائی پتھر مارنا شروع کر دینے نے۔ رات دا ٹائمے چھپ کے اندھیرے اندر مظلوم عثمان جدی شہادت دی گواہی رب دا قرآن دے وے، میرے بھائیو جنازے اندر چند بندے، 3 کے 4 بندے جنازے اندر، اور چھپ کے جلدی رات دی طریق کے اندر جنت بقی قبرستان اندر بھی دفن نہیں کرن دیتا۔ اس تو اگلی سیڈ تے قبر بنا کے قبر دا نام و نشان نہیں رکھیا، تاکہ نہ ظالمانو پتہ نہ چل جائے، اور ایسا نہ ہوئے کہ عثمان دی میت نو کڑ کے بے حرمتی کرن۔ میرے بھائی دفنا دیتا گیا۔ اس تو بڑا امت دے اندر کوئی مظلوم نظر آؤندہ رضوان اللہ علیہ مجمعین۔ میرے بھائیو اللہ اونا تے راضی، او رب تے راضی، او جنتاں لے گئے۔ اللہ تعالیٰ جو سنے سنایا عمل دی توفیق نصیب فرمائے، صحابہ اکرام نال اللہ پیار نصیب فرمائے، محبت نصیب فرمائے، اور اللہ صحابہ دے نقش قدم تے چلن دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمد